اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وبارک وصلی وسلم علیہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذی ارسل رسولہ ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ صدق اللہ العظیم۔ اللہ عظیم البرکت دی کتاب دا 26واں سپارہ، سورت دا نام سورہ فتح، سورت دا آخری رکوع۔ اس مقام عالی دی شان نو میرے اور تواڈے خالق و مالک نے آمینہ دے لال پیغمبر بے مثال فاطمہ دے بابا جان حسن حسنین دے نانا جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ طیبہ دے اتے مدینہ معظمہ وچ نازل فرمایا۔ اللہ والو، آج اس پنڈ دے اندر اللہ دی توفیق اور او دی رحمت دے نال میری پہلی تقریر ہے۔ میں چاہنا کہ اپنے پنڈ دے وچی مسلک آل الحدیث دی ایک پہچان نو سامنے رکھ دیا ہویا، بلکہ طالب علم دی حیثیت دے نال میں بات کہہ دینا چاہنا کہ میں چاہنا کہ میری زبان تو کسے نو کوئی تکلیف نہ پہنچے، صرف اور صرف اللہ دا قرآن تو آٹے سامنے اور 2 حدیثاں رکھ کے بات ختم کرانگا۔ اللہ نے اس مقام نو جدو مدینے وچ نازل فرمایا، آواز آندی ہے اے میرے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اساں تینوں غلطی تو پاک پیدا کیتا ہے، گناہ تو پاک پیدا کیتا ہے۔ انسان گناہ وال خود دوڑ دا، لیکن
انبیاء دا وجود اللہ نے گناہاں تو غلطیاں تو پاک کر دیتا ہے، طاہر کر دیتا ہے۔ صدقے جاواں قربان جاواں آقا علیہ السلام دی مجلس دے وچ ایک عورت ہوندی ہے تے آن کے کہندی ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم آقا جی میرا خامد تانوں بلا رہا ہے گھر دے وچ۔ آقا فرماندے نے اللہ والی ہے چلی جا میں آ جاواں گا۔ عورت نہیں جاندی، پیغمبر نے حکم دیتا آندی ہے آقا جی تہانوں نال لے کے جانا ہے۔ آواز آندی ہے اے میری اللہ والی ہے آن والی ہے میرے کول سوال کرن والی ہے گھر چلی جا میں آ جاواں گا۔ عورت کہندی ہے نہیں نہیں میں تہانوں لے کے جانا ہے۔ 2 واری 3 واری آقا فرماندے نے آن والی ہے آ تو فلاں بندے دی بیوی ہے جندیاں اکھاں دے وچ سفیدی ہے تے عورت بول کے کہندی ہے یا نبی اللہ میرا تے بندہ جیڑا ہے میرا خامد جیڑا ہے بلکل اکھاں تو درست ہے تے دل دے وچ سوچ دیئے آندی ہے نبی نے کہہ دیتا ہے شاید اکھاں وچ سفیدی ہوئے گھر وچ ٹر جاندی ہے تے اپنے خامد ول ویندی ہے تے خامد دیاں اکھاں بلکل صحیح نے بلکل ہی درست نے آندی ہے شاید کہ نبی نو بھلیکھا لگ گیا ہوئے شاید دے نبی نو غلط فہمی ہوگی ہوئے آقا میرے جلدی نال عورت دے گھر دے وچ پہنچ جاندے نے تے آقا فرماندے نے نی اے آن والی ہے سوال کرن والی ہے اپنے مینوں گھر دے وچ بلان والی ہے اپنے خامد دی دعوت تے مینوں پکارن والی ہے اپنے خامد دی دعوت تے مینوں لے کے نہ لین والی ہے لے کے اپنے گھر وچ جان والی ہے اور سن لا رب نے مینوں غلطی تو پاک کیتا ہے میں محمد ثبات دی تینوں گواہی دے رہا میں عورت اور دور دے بڑی گل رہ گئی آقا فرماندے نے میں عورت دی چال بھی ویکھنا پسند نہیں کردا اللہ نے میرے نبی نو اتنا مقام عطا فرمایا ہے قرآن دی ایک آیت سن آواز آندی ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ آواز آندی ہے عرب و عجم شام عراقوں چانن گیا اگر بد نصیب نبی دے چاچے رہ گئی وچ ہنیرے لیکنی جنت کوثر نہرا دورو آمن والے آقا نے مکے دے وچ تبلیغ دا کم شروع کر دیتا میرے آقا نے مکے والے انو اے دعوت تبلیغ دا جدو کم شروع کیتا آواز آتی ہے اللہ میں کلا تیرا محبوبہ دنیا کے جمنے گی آواز آندی ہے سونیا محبوبہ تیرا تے کم میں بس لوکانو دعوت دے دینا انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء میں جنوں
چاوا ہدایت دے دا تیرا کم میں لوگاں تک دین پہنچا دینا لوگاں تک میری اس آواز نو جیڑا ہے پہنچا دینا الذین یبلغون رسالات اللہ ویخشونہ ولا یخشون احدا الا اللہ اللہ فرماندے نے سونے محبوبہ لوکاں تک میرے پیغام نو پہنچا دے جڑا نہ مننے او میرے ہاتھ وچ اللہ فرماندے نے سونے محبوبہ میری تبلیغ سنان تو میری بات سنان دے وچوں تو نرمی اختیار نہیں کرنی اگر جے تو ٹھل اختیار کی دی فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس میں رب سمجھا گا اللہ کہیں دینے میں سمجھا گا کہ میرے نبی نے میرے لاڈلے محبوب نے میرے حکم دی تمیل ہی نہیں کی دی تے آقا جڑے نے مکے دے وچے اس بات نو منوا دیتا لوگاں تک اس بات نو پہنچا دیتا اور چار چفیرے پیاں سونے دیاں تمانی چار چفیرے پیاں سونے دیاں تمانی کھلک مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد والا کالج ٹھار دا نام محمد والا آواز ہوتی ہے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اللہ منو تو آنو اپنے نبی دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین